نبی کی عظمت، نبی کی رفعت میں دیکھو رب کا کلام آیا۔ نبی کی عظمت، نبی کی رفعت میں دیکھو رب کا کلام آیا۔ کہیں کہیں پر درود آیا، کہیں کہیں پر سلام آیا، کہیں کہیں پر درود آیا، کہیں کہیں پر سلام آیا۔ ان پر فدا ہے خزانے سارے، رب سے ملے ہیں خزانے سارے۔ ان پر فدا ہیں زمانے سارے، رب سے ملے ہیں خزانے سارے۔ میرے نبی کے لیے تو رب سے ہے میٹھا کوثر کا جام آیا۔ کہیں کہیں پر درود آیا، کہیں کہیں پر سلام آیا۔ نبی کی عظمت، نبی کی رفعت میں دیکھو رب کا کلام آیا۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ سامعین محترم، اللہ تعالیٰ دا جنہ شکر ادا کیتا جائے کام میں، جس مالک نے نماز جمعہ دی ادائیگی واسطے اپنے گھر دے اندر حاضری نصیب فرمائی۔ دعا کرو اللہ مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ چ قبول فرمائے۔ عموماً میرے بارے یا میری جماعت دے بارے ایک بات کہی جاندی ہے کہ اہل حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نو نہیں ماندے۔ میں اس الزام دے حوالے دے نال تساں احباب دے سامنے چند معروضات چند گزارشات کرانگا۔ دعا کرو اللہ سانو نبی پاک دی ذات تے صحیح معنی اندر اور صحیح درود پڑھن دی توفیق عطا فرمائے۔ دوروں دوروں بندہ جو مرضی الزام کسدا رہے، جب تک کسی شے نو جانن واسطے بندہ او دے قریب نہیں آئے گا، اونی دیر تک انہوں اس گل دی سمجھ نہیں آئے گی۔ اونی دیر تک اس بندے نو اس مسئلے دی سمجھ نہیں آ سکتی جدوں تک بندہ اس مسئلے دا جواب نہیں پوچھے گا۔ ساڑی جماعت دے ایک بہت بڑے خطیب، بہت بڑے عالم، عزت مآب فضیلت الشیخ حضرت مولانا عبداللہ ناصر رحمانی صاحب حافظہ اللہ کراچی والے،
وہ اپنی زندگی دا ایک قصہ بیان کرن لگے. وہ کہندے نے ایک دفعہ میں کراچی دے اندر ایک مسجد جڑی نویں تعمیر ہوئی ہے تے میں دا افتتاحی جمعہ پڑھان واسطے گیا. جمعہ پڑھانا میں شروع کر لیا. جمعہ پڑھا دیتا, تقریر مکمل ہو گئی, نماز پڑھ لئی. تے نماز پڑھن تو بعد نا نماز پڑھن تو بعد ایک بندہ میرے قریب آیا. بھائی انہوں نے سمجھاؤ یار, جمعے دے آداب ہوندے نے کوئی. دو سال ہو چلے نے اللہ دے بندے, آپ ہی نہ سمجھا سکتے, آپ کی کرنا ہے. سارے بولن نالوں ایک بندہ چلا جاوے اٹھ کے, دوسرے دا نانا یار جمعہ خراب کرو تسی, ایک بندہ چلا جائے باہر لے جائے نا. حضرت شیخ فرمان لگے جمعہ دی نماز جدوں میں پڑھا لئی مکمل ہو گئی تے ایک بندہ میرے قریب آیا تے آ کے مینوں کہن لگا, آپ صاحب میں نا مسلک اہل حدیث قبول کرنے واسطے آیا ہاں. تو انہاں کہا جی کوئی مسلک قبول کرن دی وجہ اچھی بات ہے, تسی راہ راستے آئے ہو, لیکن قبول کرن دی کوئی وجہ سبب کی بنیا؟ انہاں کہا جی جس مسجد دے اندر تسی جمعہ پڑھایا ہے نا, یہ جدوں تعمیر ہو رہی سی تے لوگ کہندے سن انہاں دی مسجد بندی پئی ہے جڑے درود نو نہیں ماندے. تے میں ہن اسے گل دے انتظار وچ ساں بھئی میں ویکھاں بھی یہ درود نو واقعی ماندے کہ کوئی نہیں. تے اے مسجد دے نال دا پہلا گھر ہی میرا ہے. تسی جمعہ پڑھاؤن لگے ہو تے میں دل چ سوچیا, میں کہ اج میں ویکھنا ہے بھلا بھئی یہ نبی پاک دے درود پڑھدے نے کہ کوئی نہیں. تے میں کہا کوئی ایک ادھی واری پڑھن گے. تے میں نا کاپی پھڑ لئی, پینسل پھڑ لئی, تے میں پھڑ کے انہاں تے بیٹھ گیا. میں کہا جی کوئی ایک واری لکھن گے تے میں دیکھ لواں گا بھی ایک واری انہاں نے پڑھیا ہے. قاری صاحب میں لکھن لگ پیا, تسی ایک واری پڑھیا, دو واری پڑھیا, 10 واری پڑھیا, 20 واری پڑھیا. میں گنیا کم از کم کوئی تسی 100 واری نبی تے درود پڑھیا ہے. تے میں رجسٹر بند کر کے تے میں یہ سوچیا, اس نتیجے تے پہنچیا ہوں میرے بھائی, تو آج تک جنہ دے بارے جو سندا رہے ہیں غلط سندا رہے ہیں, اصل اندر ہے ہی این نبی تے درود پڑھن والے. تے جنی زندگی گزار دیتی ہو گزار دیتی, ہن جا انہاں دا پلہ پھڑ لے تے انہاں دے نال بیٹھ کے نبی تے درود پڑھیا کر. قاری صاحب میں اسی وجہ تو آیا, متاثر ہو کے سنیا کچھ سی تواڈے بارے, ویکھیا کچھ, تواڈے ورگا تے درود کوئی نہیں پڑھدا. حضرات محترم, اگر جتنی دیر تک بندہ قریب آن کے نہیں بہے گا اونی دیر تک انہوں سمجھ نہیں آ سکتی اسی نبی پاک تے درود پڑھن والے ہاں کہ نہیں پڑھن والے. ساڈا یہ نظریہ ہے, اسی آنے نبی پاک تے درود پڑھ, لیکن او نہ پڑھ جے تے نبی دی مہر کوئی نہیں. درود او پڑھ جڑا نبی پاک نے آپ سکھایا ہے. شے بندہ انہوں کسے نو دے نا تے او بندہ سب تو پہلا خواہش اے کردا ہے مینوں پتہ لگے بھی اس بندے نو شے پسند کیڑی ہے, او دی پسند لیا کے میں انہوں تحفے اندر دواں. اسی نبی پاک تے درود پڑھ دیئے ہوئیے کچھ اور, نبی پاک نے کچھ اور دسیا ہوئے, ایمان نال دسیا جے. ساڈیاں محنتاں, ساڈے خرچے, ساڈا وقت کسے کام نہیں آئے گا جب تک اسی او درود نہ پڑھیے جڑا نبی پاک نے سانو پڑھن دا حکم دیتا ہے. میں آنا حضور تے درود پڑھیا کر, پڑھنا درود کڑنا نہیں, درود نبی پاک تے درود پڑھیا کر. پڑھنا کیڑا ہے؟ آؤ اللہ رب العالمین دا قرآن سنو. میرے پیغمبر نے اپنی حیاتی دے اندر صحیح بخاری صحیح مسلم دیاں روایتاں جنہ کتب دے اتے پوری امت دا اتفاق ہے, اسی انہاں حدیث دا انکار کر کے انہاں نو کانڈ کر کے اپنی مرضی دیاں, اصل دے اندر جوانا سانو گال دی سمجھ نہیں آئی. اگر سانو مسئلے دی سمجھ آ جائے اسی ڈریے کام کرن لگے ہاں جڑے اج اسی کر دے پے. توجہ نال سماعت کر رہا جے ذرا. میرے او تساں دے پیر و مرشد حبیب کبریا جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी कायनात दे सीना पाक दे रब्बुल आलमीन ने कुरान नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। खालिक कायनात दा कुरान ऐलान कर दे। आप वेखिया जे जरा गौर करे आजे हजरात मोहतरम दुनिया ते कई ऐसे काम ने हर बंदा वो काम कर दे लेकिन हर काम हर बंदे वास्ते नहीं, हर हस्ती वास्ते हर काम जायज कोई नहीं। मिसाल दे तौर ते असी रब दे बंदे आ, साडा काम कुछ और है, अल्लाह दे मलाइका ने जड़े उन्हां दा काम कुछ और है, अल्लाह रब्बुल आलमीन दी जात दा काम कुछ और है। असी की करने आ, असी अल्लाह पाक दी इबादत करने आ, फरिश्ते अल्लाह पाक दी इबादत करदे ने। आसमान वाला रब ओदा की काम है, अल्लाह दा काम है मुश्किल कुशाई करना, अल्लाह दा काम है हाजत रवाई करना, अल्लाह दा काम है फसियां होया नू मुसीबतां दे अंदरों कढना। अल्लाह दा काम है जेड़ा अल्लाह नू पुकारे ओदियां पुकारां नू सुनना ते जवाब देना ते उन्हां दा हल निकालना। पता लगिया खालिक कायनात एवें समझो ना, अल्लाह सानू हुक्म देंदा नमाज पढ़न दा लेकिन अल्लाह पाक आप नमाज नहीं पढ़दे। अल्लाह सानू हुक्म दिता रोजा रखन दा, अल्लाह आप नहीं रोजा रखदे। अल्लाह सानू हुक्म देंदे ने ज़कात अदा करन दा, रब आप नहीं ज़कात अदा कर दे। अल्लाह सानू हुक्म देंदा हज करन दा लेकिन अल्लाह आप हज नहीं अदा कर दे। अल्लाह अकबर। पर मैं वेखिया एक काम ऐसा जेड़ा अल्लाह सानू भी कहंदा करो, अल्लाह पाक को काम आप भी कर दे ने। वो काम की है? वो काम मेवे अल्लाह पाक अपने नबी दी जात ते दरूद पे पढ़दे ने। अल्लाह ने सानू भी हुक्म दिता, फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी। फरमाया लोगो अल्लाह ओदे फरिश्ते अपने नबी दे उत्ते दरूद पढ़दे ने ते लोगो तुसी भी मेरे नबी उत्ते दरूद पढ़िया करो। अल्लाह अकबर। हजरात मोहतरम गल सुनने वाली जरा तवज्जो नाल गल सुनिया जे। आसमान वाला रब कहंदा पिया मेरे नबी ते दरूद पढ़ना, मेरे नबी दी जात ते सलाम पढ़ना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा आए आका कायनात दे कुरान की अर्ज करन लगे। आंदे ने कमली वाले आ सोने महबूबा ए मेरे महबूब जी दसो ते सही ना ए कायनात दे लोगो। नबी पाक कुरान के फरिश्ते सहाबा आंदे ने सोने असी सलाम पढ़ना ते सीख लिया, नमाज दे अंदर तुहाडे ते सलाम पढ़ने आ, तशहुद दी हालत दे अंदर असी आने अशहदु अल्ला इलाहा अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु। सोने सलाम ते पढ़ना सानू आ गया। हुण आसमान वाला रब आंदा मेरे नबी ते दरूद भी पढ़िया करो। सोने असी दरूद किवें पढ़िए? वेखो ना जरा सहाबा इकराम अरबी जानन वाले अरबी दान सन, किन्ना दीन नबी पाक कोलों सिखिया आके क्या सकदे सन। सोने महबूबा अल्लाह पाक ने सानू आखिया दरूद पढ़ो। सोने जरा सुनो ते सही ना, अबू बकर भी एक दरूद बना के लैके आए ने, उमर भी एक दरूद बना के लैके आए ने। इधर उस्मान दा भी दरूद सुनो ना, अली अल मुर्तजा दा भी दरूद सुनो ना। सोने असी आए अपने अपने दरूद बना के लैके आया। सोने जरा वेखो ते सही ना, असी सही बनाए ने कोई ना कोई ना कोई ना, बल्कि नबी पाक दे कोल सहाबा आन के अर्ज करदे ने कमली वालिया अल्लाह हुक्म देंदा दरूद पढ़न दा। सोने सानू दसो ते सही ना असी तुहाडे ते दरूद किवें पढ़िया करिए? सानू दसो ते सही ना असी दरूद किवें पढ़िया करिए? किड्डा मजा आ जावे ना जे तुम ही आए हर मसला पूछण वास्ते। दस मैनू नबी पाक ने काम किवें कीता है, रोले ही मुक जान। जदों असी समझिया साडे मौलवी दा दीन साडा, साडे आलिम दा दीन साडा दीन, साडे फकीर दा दीन साडा दीन, वो अपनी मर्जी नाल जो मर्जी करदा जाए, अखां बंद करके लकीर दे फकीर बन के तुरे जांदे हो, वो आप भी गुमराही दे अंदर ते तेनू भी गुमराही तलाया। कदे जाके पूछिया करना नबी पाक ने दरूद केड़ा दसिया? आमिना दलाल फरमांदे ने सहाबा सुन लो, जे
بندہ میرے تے درود پڑھن نو دل کرے نا او پڑھیا کرے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ صحیح بخاری صحیح مسلم دی روایات اے نبی پاک نے درود دسی ہے۔ ہن اسی ویکھیے بندہ آندا جڑا میں پڑھنا وا تو نہیں پڑھدا تے گویا تو درود دا ہی منکر ہے۔ یہ تے ایویں سمجھو نا شاگرد کھڑا ہے نال استاد کھڑا ہے، ہن استاد جڑا ہوندا ہے وہ شاگرد دے ہاں ایک باپ دا درجہ رکھدا ہے تے شاگرد اٹھیا وہ آپ ہی اٹھ کے کہے استاد جی میں تہاڈا باپ ہاں، تے استاد کی کہے گا نا نا حقیقی باپ تیرا وہی باپ ہے جے وچوں اللہ پاک نے تینوں پیدا کیتا ہے، لیکن مینوں تینوں علم دین دی وجہ تو اللہ پاک نے ایک باپ دی حیثیت دے نال بنایا ہے، لہذا میں واں باپ روحانی تیرا باپا۔ اے شاگرد اٹھیا باہر جا کے نے روڑا پونا شروع کر دیتا، انہیں آکھیا ویکھو جی میرا استاد تے اپنے پیو نو ہی نہیں ماندا، تے استاد کی آمدہ لوگو پیو نو ماننا وہاں پر تینوں پیو نہیں ماندا، ایویں نا او پیو اپنے نو ماننا تینوں نہیں ماندا۔ یہی میں آنا جوانا درود میں ماننا وا پر او نہیں جڑا تو پڑھانا ہے، میں تا او ماننا جڑا نبی پاک نے دسیا ہے۔ ہو میں تو مسلمان مننے تو مولویاں دیاں، ہو میں تو نبی دا کلمہ پڑھن والا تے نبی والی گل ایک بھی نہ ہوے، نبی پاک دی پسند درود ہے اج بنا لے اسی، اے جی لکھی درود ہے، اے ہزاری درود ہے، اے فلاں درود ہے، اے فلاں درود ہے۔ فضیلتاں بھی اسی اپنے آپ دے کولوں ہی جڑ دتیاں نے، اپنی فضیلتاں بنا چھڑیاں۔ اے بندہ پڑھے اینا ثواب لبے گا، اے بندہ پڑھے ایدا اینا ثواب لبے گا۔ اللہ اکبر اللہ۔ نبی کائنات دس گئے لوگو جڑا بندہ میرے تے درود پڑھنا چاہندا ہے وہ درود ابراہیمی پڑھیا کرے۔ اے میرے نبی نے اپنی زندگی اندر دسی ہے، میرے پیغمبر نے تعلیم دیتی درود پاک دے بارے۔ اللہ اکبر اللہ۔ سناؤ ذرا دساں تانوں اس درود دا اللہ پاک نے مقام کڈا رکھیا ہے، کڈی عظمت نال رب نے اس کلمے نو نوازیا ہے، انہاں جملیاں دے نال اللہ نو کڈا پیار ہے۔ میرے تیرے پاک پیغمبر آمینہ دل علیہ الصلوۃ والسلام آقا کائنات دا صحابی بیان کردا ہے، فرماندے نے ایک دن اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قریب تے نبی پاک سجدے دی حالت اندر پئے نے، اینا لمبا میرے نبی نے سجدہ کر دیتا، مینوں ڈر لگیا کہ تے نبی پاک دی روح نہ پرواز کر گئی ہوے، تے میں کر کے نبی پاک دے قریب آیا ہاں۔ میرے قریب آن تو بعد نبی پاک نے اپنا سر مبارک سجدے وچ اٹھایا تے میں آکھیا سونیا سی تے ڈر گئے، سونیا سی تے ڈر گئے سا کہ تے تہاڈی روح ہی نہ پرواز کر گئی ہوے، ایڈا لمبا سونیا تسی سجدہ کیتا ہے۔ آقا فرماندے نے صحابیاں میرے کول جبریل آیا ہے، انہیں آن کے مینوں ایک اللہ والوں خوشخبری سنائی ہے، انہیں آکھیا سونیا جڑا تیرے تے درود پڑے اللہ او دے تے درود پڑے گا، جیڑا تیرے تے سونیا درود پڑے اللہ او دے تے درود پڑے گا۔ رب دا درود پڑھنا کیے اللہ انہوں اپنی رحمتاں دے اندر لپیٹ لے گا، رب او دے مال جام دی خیر کر چھڑے گا، اللہ انہوں برکات نال نوازے گا، اللہ او دی جام دے اندر او دے مال دے اندر او دی اولاد دے اندر رب برکتاں ہی برکتاں نازل کر چھڑے گا۔ پڑھنا کیے اللہم صلی علی محمد وعلا آل محمد، اینا بھی درود ثابت ہے نبی پاک تو ثابت، پورا نہیں نہ پڑھ سکتا تے اینا کی پڑھ دیا کر اللہم صلی علی محمد وعلا آل محمد، بس اینا کی پڑھدا رہنا۔ وہ نبی پاک نے جڑا طریقہ دسیا او دے تو ہٹ کے جو بھی کریں گا جو بھی کریں گا یاد رکھی او نبی دی ذات ہوے او دے سامنے موسیٰ دی بھی نہیں چل دی، موسیٰ دی تورات نہیں چل دی، اللہ انبیاء دیاں کتاباں نہیں چل دیاں، ابراہیم
इब्राहिम दे सहीफे नहीं चलते, अज तेरी मेरी फकाहत उस नबी दे सामने किवें चल सकती है? तेरिया मेरिया राया, तेरा मेरा फैसला, तेरी मेरी पसंद दीन बना के नबी पाक दे दीन विच किवें शामिल कर सकने? आमिना दलाल फरमाते लोगो ओ जाओ लोगो, जेड़ा कवे मैं दरूद दा मुनकरा, दरूद दा मुनकरा, उस बंदे नु मैं ते मुसलमान ही नहीं मनदा, क्योंकि अल्लाह पाक दे हुक्म दा बंदा इनकार करदा पिया। अल्लाह फरमाते ने इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू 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 अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाह हुक्म देंदे पे ने मेरे नबी ते तू ते दरूद पढ़िया कर, मेरे नबी दी जात ते दरूद पढ़िया करो। आओ नबी पाक अलैहिस्सलाम तो सलाम दा दूसरा फरमान समात करना। आका फरमाते ने जेड़ा बंदा सुबह दे वेले 10 मरतबा, शाम वेले 10 मरतबा मेरे ते दरूद पढ़ेगा ना, ते कयामत दे दिन ओ बंदा मेरी शफाअत दा हकदार बन जाएगा। औखा तो नहीं काम कोई, 10 बारी पढ़ लोगे दरूद, पढ़ना मसनून है, दरूद पढ़ मसनून पढ़, अपने को जिन्नियां मर्जी इबारतां बनाई जा, कोई मुल नहीं हो पैना। वो पढ़ जेड़ा नबी पाक ने दसिया दरूद इब्राहिमी। आका फरमाते ने जेड़ा 10 मरतबा सुबह टाइम पढ़े, 10 मरतबा शाम टाइम पढ़े, जेड़ा मेरे ते 10-10 मरतबा दरूद पढ़ेगा ना, अल्लाह पाक उस बंदे नूं कयामत दे दिन दहकदी हुई दोज़ख तो बचाएगा, नेमतां वाली जन्नत दा दाखला देगा। मिट्टी अपनी जमीन अपनी हालत बदल चुकी होएगी, अल्लाह उन्होंने गर्मी तो महफूज रख लेगा, सूरज दी तपश तो रब उन्होंने बचाएगा। करना की है मेरे नबी दी जात ते दरूद पढ़िया कर, सुबह पढ़िया कर, शाम पढ़िया कर, सुबह दा नाश्ता दरूद नाल करया कर, और शाम दा खाना दरूद पढ़ के करया कर। अल्लाहु अकबर। अल्लाह हज़रात मोहतरम मेरे तेरे पाक पैगंबर हबीब किबरिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी कायनात दा नबी पाक दी जात ते दरूद पढ़न दा जिक्र आया। मैं ते मोहब्बत नाल इसे जगह तो इसे वास्ते जगह जगह ऐलान करदा पिया, ओ कितना सोना नबी पाक दा नाम है, मुंह वे मुंह नबी पाक दा नाम लईए ना ते सीने ठंड पै जांदी है। अल्लाहु अकबर। अल्लाह सोना नाम मोहम्मद सल्लल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह, नाले सीना ठर जावे, मुंह मीठा मीठा कर जावे। सोना नाम मोहम्मद सल्लल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह, नाले दिया सीना ठर जावे, मुंह मीठा मीठा कर जावे। सब हरफ मोहम्मद दे अजमत दे मीनारे ने, इस नाम दे अंदर पुर नूर नजारे ने। उची कह दियो सब हरफ मोहम्मद दे अजमत दे मीनारे ने, इस नाम दे अंदर पुर नूर नजारे ने। सोना नाम मोहम्मद सल्लल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह, इस नाम दिया क्या बातां ने, कुरान दे अंदर नाता ने, कुरान दे अंदर नाता ने। अल्लाहु अकबर। अल्लाह हज़रात मोहतरम मेरे तेरे पाक पैगंबर आमिना दलाल हबीब किबरिया जनाब मोहम्मद पढ़िया कर नबी पाक दी जात ते दरूद। नबी कायनात फरमाते ने जेड़ा बंदा सब तो ज्यादा जिन्ना मेरी जात ते दरूद पढ़ेगा, आका फरमाते ने अगर जे चाहते हो कयामत दे दिन जन्नत लभे ते जन्नत च मेरा साथ लभे, जन्नत च मेरी कराबत मिले, जन्नत च मेरा गवांड लभे। फरमाया जेड़ा बंदा जिन्ना ज्यादा सब तो ज्यादा जिन्ना मेरे ते दरूद पढ़ेगा, वो बंदा ओना ही कयामत दे दिन मेरे करीब खड़ा होएगा, ओना ही मेरे नेड़े होएगा। जेड़ा बंदा सब तो ज्यादा दरूद पढ़दा है ओना ही मेरे करीब होएगा। फिर पढ़ना पड़ेगा ना नबी पाक दी जात ते दरूद। अल्लाह अल्लाह अल्लाह, ओए आप जिधर से गुजरे पत्थर बोल पड़े, ऐ सस्ती ते
پڑھ درود آپ جدھر سے گزرے پتھر بول پڑے اوے ابو جہل کی مٹھی میں کنکر بول پڑے ابو جہل کی مٹھی میں کنکر بول پڑے اللہ اکبر اللہ قیامت دا دن ہونا ہے ادوں بھی اللہ پاک دی عدالت دے اندر نبی پاک دیاں سفارشاں انہاں نو لبن گیاں جڑا نبی پاک دی ذات تے بکثرت درود پڑھدا ہے نبی پاک دی ذات تے درود پڑھدا ہے آمینہ دل علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے لوگوں جڑا بندہ بخیل بخل ویکھنا وے نا کسے کنجوس بندے نو ویکھنا وے نا کنجوسی کرن والا آقا فرماندے نے جڑا میرا دے او دے سامنے میرا نام لے دیو جڑا میرے تے درود نہیں نہ پڑھدا او بندہ سب تو وڈا بخیل ہے سب تو وڈا کنجوس ہے اسی کنجوس کیویں ہو سکنے ہاں جی اسی مساجد دے اوتے خرچ کرن والے اسی علماء تے خرچ کرن والے اسی طالب علماں تے خرچ کرن والے اسی دینی اداریاں تے خرچ کرن والے اسی تے اللہ دے راہ وچ بے دریغ دینے ہاں اسی کنجوس کیویں ہو سکنے ہاں میں آکھیا جوانا اے میری زبان وچ جملہ نہیں نکلیا اے میرے نبی نے آکھیا ہاں جے میں مساجد اوتے خرچ کرنا ہے دین اوتے خرچ کرنا ہے دین والیاں تے خرچ کرنا نا اسی طرح میرے نبی دی ذات دے اوتے درود پڑھن اندر بخل نہ کریا کر جدوں نبی پاک دا تیرے سامنے نہ لیا جائے نا آقا فرماندے نے سب تو وڈا کنجوس ہو بندہ جڑا نبی پاک دی ذات تے درود نہیں پڑھدا سب تو وڈا بخیل ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں آمینہ دلال علیہ الصلوۃ والسلام کائنات دے حبیب ایک دن مسجد نبی اندر تشریف لے کے آئے تے نبی پاک دا صحابی بیان کر دنے میں نبی پاک نو ویکھیا آقا کائنات منبر تے چڑھ دے جاندے ایک سیڑھی تے نبی پاک نے قدم رکھیا آکھیا آمین دوسری سیڑھی تے قدم رکھیا آکھیا آمین تیسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین نبی پاک دے صحابہ اندر سونیا اج تک تانوں انج نہیں بول دیاں ویکھیا ایدے اندر بولن اندر راز کیے سونیا پہلی سیڑھی تے قدم رکھ کے تسی آمین آکھیا اسی طرح تسی تیناں سیڑھیاں تے قدم رکھیا آمین آکھیا میرے آقا فرماندے نے او صحابیوں پہلی سیڑھی تے قدم رکھیا میرے کول جبریل آئے آڑ کے کہنے لگے سونے محبوبا جس بندے دی حیاتی دے اندر او دا بڑھا ماں باپ نوں ملیا بڑھا ماں باپ دی حیاتی اندر آیا انہیں ماں پیاں دی خدمت نہیں کیتی اوویں ماں باپ دنیا تو ٹر گئے ماں باپ دے تو ذلیل ہو کے دنیا تو ٹر گئے اے دے تو ڈردیاں موت آ گئی اللہ اکبر سونے محبوبا میرے رب دا فیصلہ ہے اللہ دی بھی او دے اوتے لعنت ہوے میں جبریل دی بھی لعنت ہے پوری کائنات دی اس بندے تے لعنت ہے سونے تہاڈا کی ووٹ ہے آقا فرماندے نے جے دے تے رب دی لعنت فرشتیاں دی لعنت سارے جہان دی لعنت او دے تے میں محمد دی بھی لعنت ہے میرے والوں بھی لعنت فرمایا او تو میں پہلی باری آکھیا آمین دوسری مرتبہ سونیا کیوں آمین آکھیا ہے آقا فرماندے نے اس وجہ تو دوسری سیڑھی تے قدم رکھیا جبریل آئے آن کے اندر سونیا جس بندے دی زندگی اندر رمضان المبارک جیسا عظیم مہینہ آوے وہ بندہ اس مہینے دے اندر اپنے رب کو اپنے گناہ معاف نہ کروائے وہ میں رمضان گزردا پیا ہے اے بدیاں کری جاندا ہے گناہ کری جاندا ہے انہیں عام ایام دا تے رمضان جیسے مبارک دڑا دی قدر نہیں کیتی سونے محبوبا او دے تے رب دی بھی لعنت ہے فرشتیاں دی بھی لعنت ہے سونے تہاڈا کی خیال ہے آقا فرماندے نے میں آکھیا میری بھی اس بندے تے لعنت ہے آمینہ کے میرے نبی انہاں دے اندر شامل ہو گئے آمینہ دلال نو پوچھیا گیا سونیا تیسری مرتبہ تسی آمینہ کیا آقا فرماندے نے دی وجہ اے میرے کولوں تو ہی جبریل آیا تے آن کے کہنے لگا سونیا اے میرے سونیا محبوبا جس بندے دے سامنے تہاڈا نام لیا جائے او تہاڈے تے درود نہ پڑھے سونیا اوتے رب دی لعنت نبی دی لعنت دسو تہاڈا کی ذہن ہے آقا فرماندے نے جڑا میرے تے میرا نام سن کے میری ذات تے درود نہ پڑھے او دے تے اللہ دی بھی لعنت فرشتیاں دی بھی لعنت میں محمد دی بھی لعنت ہے اللہ اکبر اللہ اس نبی رحیم دے امتیاں سی جنہیں کدے اپنی ذات واسطے کسے کو بدلے نہ لے ہون پھر پتہ لگتا ہے نا درود کڈا وڈا عظیم مجرب عمل ہے نبی پاک دا نام نہ لو نبی پاک دا نام آئے تو درود نہ پڑھو کنیاں وڈیاں سزاواں لبدیاں نے
اللہ اکبر اللہ آمینہ دلال فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا اللہ انہوں جنت دیاں راواں بھلا چھڑے گا جڑا بندہ میرے تے درود پڑھنا بھول جائے اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ نہیں دے گا جڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا گویا وہ جنت دا رستہ بھول گیا پھر پڑھیا کر نبی پاک دی ذات تے درود صبح بھی پڑھیا کر شام بھی پڑھیا کر جدوں وقت لبے نا نبی پاک دی ذات تے درود پڑھیا کر اللہ اکبر اللہ حضرات محترم میرے پیغمبر فرما دے لوگوں جڑا بندہ میرے تے ایک بری درود پڑھ دے اللہ پاک اس بندے نو 10 نیکیاں عطا کر دینے 10 گناہ معاف کر دینے 10 درجات بلند کر دینے ساڈے کندیاں دے اوتے فرشتے بیٹھے نے نا جدوں بندہ نیکی کر دے نیکی کرنے کی لکھن والا فرشتہ دائیں جانب والا فرشتہ او دی نیکی لکھ دیندا ہے جدوں بندہ بد برائی کر دے تے بائیں جانب والا فرشتہ او دیاں برائیاں لکھ دیندا ہے اللہ اکبر اللہ ایک ٹائم دے اندر ایکو فرشتہ حرکت دے اندر آندا ہے قربان جاواں جدوں بندہ نبی پاک تے درود پڑھدا نا او تو دوویں فرشتے ہی قلم اٹھا لیندے نے تسی آکھو گے جی مولانا اے تے پہلی واری گل سن دے پئے ہاں نبی پاک تے درود پڑھیا دوواں فرشتیاں قلم اٹھا لے کیوں میں آکھیا جوانا ادھروں نیکیاں لکھن والا فرشتہ 10 نیکیاں لکھن واسطے قلم اٹھاندا ہے تے ادھروں بدیاں مٹان والا فرشتہ بدیاں مٹان واسطے قلم اٹھاندا ہے انہیں 10 نیکیاں لکھیاں لکھن واسطے قلم اٹھایا ہے انہیں مٹان واسطے قلم اٹھایا ہے اللہ اکبر اللہ اللہ میں کماؤے ساڑھے نعرے فرانس تک جان کے نہ جان ساڑھیاں گلاں اسرائیل تک جان کے نہ جان ساڑھیاں گلاں فلسطین تک جان کے نہ جان کوئی گارنٹیاں کوئی نہیں لیکن جوانوں کا سن لو نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے کیسا عمل ہے ایتھے درود پڑھو گے نا پڑھ کے درود فارغ ہو گے فرشتے ایتھوں پانڈ بن لینی درود پاک دی پانڈ بن کے ایتھوں 31/11 دی مسجد دے اندروں درود دی پانڈ پڑھ کے لے جانی ہے تے جا کے نبی پاک نو تحفہ تہاڈا پیش کر دینا ہے اے فوراً ہی پہنچ جاندا ہے اے درود والی نیکی قبول ہون اندر دیرا نہیں جلایا کر دی دیرا نہیں لگیا کر دیاں اللہ اکبر اللہ آمینہ دلال علیہ الصلوۃ والسلام میرے تیرے پاک پیغمبر حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات حبیب دے کول ایک صحابی آیا ہے تے آ کے عرض کرن لگیا آندا سونیا محبوبہ دسو تے صحیح نا اے میرے محبوب میں تواڈے تے درود کنا ک پڑھیا کراں سونیا تواڈے واسطے دعا کرنی اپنے واسطے دعا کراں تے دعا کرن اندر سونیا محبوبہ تواڈے اندر تواڈے واسطے درود کنا ک پڑھیا کراں آمینہ دلال فرماندے نے جنہ تیرا دل کردا ہے اونا ہی پڑھ لیا کر آندا سونیا ایویں کردا وا 4 حصے کر لینا 4 حصے ایک حصہ تواڈے تے درود پڑھا 3 حصے اپنے دیگر امور اندر صرف کراں دیگر شاواں مانگ لواں آقا فرماندے نے چل ایویں کر اگر جے تو اے دے نالوں زیادہ کر لویں نا درود تیرے واسطے بہتر ہے انہیں آکھیا سونیا میں جناب والا پھر ایویں کرنا وا ادھا وقت درود پڑھیا کراں گا ادھا وقت اپنا دوسرے کماں دے اندر آقا فرماندے نے ٹھیک ہے اگر جے تو زیادہ کر لویں تے پھر تیرے واسطے بہتر ہے آندا سونیا محبوبہ پھر میں ایویں کرنا وا 3 حصے تواڈے تے درود پڑھیا کراں گا ایک حصہ باقی کماں دے اندر باقی دعاواں باقی شاواں منگاں گا آقا فرماندے نے بہتر ہے تیرے واسطے لیکن اگر جے تو اے دے نالوں بھی زیادہ کر لویں تے تیرے واسطے بہتر ہوئے گا مرضیاں تیریاں آندا سونیا پھر میں سارا وقت تواڈے تے درود ہی پڑھی جاں گا سارا وقت درود میرے نبی نے کو کی کیا آقا فرماندے نے اگر جے تو اے کام کرن لگ پویں اگر سارا وقت تو میرے تے درود ہی پڑھی جائیں آقا فرماندے نے فرمایا تکفا ہموں کا پھر ایویں ہوئے گا درود پڑھن دی برکت دے نال اللہ تیرے غم دور کر دے گا ویغفر لک ذنبک پھر اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا پڑھی جا میرے تے
درود تیریاں مشکلاں بھی حل ہو جان، تیرے گناہ بھی معاف ہو جان۔ اپنے ذہن اندر کدے رکھیا کرو بیمارا، بیماری نو ذہن وچ کر کے نا نبی پاک دے درود پڑھیا کر، اللہ بیماریاں دور کر چھڑے گا۔ اوے مقروضہ درود پڑھیا کر نبی پاک دے، اللہ تیرے قرضے دور کر چھڑے گا۔ اوے پریشان اللہ پریشانی دے لمحات دے اندر نبی پاک دے درود پڑھیا کر، اللہ تیریاں پریشانیاں دور کر چھڑے گا۔ میں بڑے بڑے ایسے لوگاں نو ویکھیا، بڑیاں بڑیاں لوگاں نو جنہاں نے درود پڑھیا ہے مشکل ترین حالات دے اندر اللہ پاک نے انہاں دیاں مشکلاں دور کر دتیاں، رب نے پریشانیاں دور کر دتیاں، رب نے تکلیفاں دور کر دتیاں نے۔ اللہ اکبر اللہ، ساڈی جماعت دے بہت بڑے خطیب نے، اللہ اکبر اللہ، وہ فرمان لگے آندے نے میں خود تجربہ کیتا۔ ایک دن نہ میرا بیٹا جناب والا دیوار تو لگا کوئی شے اتارن تے او دے تو اٹاں گریاں تے میرے پتر دے اوتے آن ڈگیاں تے میں دوڑ کے آیا، میں ویکھیا پتہ نہیں کادا کھڑکا، جدوں میں آیا تے میں ویکھیا میرا معصوم بچہ ہے تے او جناب والا اج رون لگ پیا، روندا او دا منہ کھلیا نہ تے منہ وچوں مینوں خون نظر آیا تے میرے دل دیاں دھڑکناں تیز ہو گئیاں۔ اللہ اکبر، فرماندے نے میں اپنے بچے نو اٹھا لیا، اٹھا کے نہ تے انج اپنے سینے میں دوڑدا پھراں، کوئی شے نہ سجے مینوں، کسے شے دی سمجھ نہ آوے کی کراں کی کراں۔ بڑیاں بڑیاں ڈاکٹراں نال مشورے کر لے تے ڈاکٹراں نو آگے جا کے دکھایا، انہاں آکھیا جی ساڈی سمجھ وچ نہیں ہوندا، جاؤ انہاں نو فلانے شہر اکاڑے اندر لے جاؤ، اکاڑے اندر لے گئے، اوتھے جا کے چیک کرنا شروع کر دیتا ہے۔ میں پچھلے جمعے ذکر کیتا تواڈے سامنے، قاری عبداللہ خالد صاحب اس ڈاکٹر صاحب دے کول لے گئے، انہاں آکھیا جی قاری صاحب تواڈا بچہ بڑا زیادہ سیریس حالت اندر ہے، اے میرے کول مشیناں کوئی نہیں، لاہور لے جاؤ اس بچے نو، اونوں اوتھے لے گئے تے قاری صاحب آندے نے میں اپنے پتر نو وینا وا، او دی دھڑکن بھی جناب والا گھٹ ہوندی جاندی ہے، او دا جسم بھی ٹھردا جاندا ہے، میرے دل دیاں دھڑکناں بڑیاں تیز، بڑا پریشان ہاں، کوئی گل نہیں سمجھ آندی کراں تے کی کراں۔ اور مامدے نے نہ لمحات دے اندر میرے دل وچ کوئی خیال آیا، میں آکھیا ایویں کراں، اچانک میری زبان دے اوتے نا نبی پاک دی ذات تے درود آ گیا، میں درود پڑھنا شروع کر دیتا ہے، کوئی شاید ہی سمجھ نہیں آندی، میں نبی پاک دے درود ہی پڑھی جانا وا، درود پاک کثرت کر کثرت نال نبی پاک دے درود پڑھنا شروع کر دیتا ہے، درود پڑھی جاندا پیا وا۔ ادھروں جناب والا سی پہنچ کے لاہور لے کے چلے گئے، اوتے جا کے ڈاکٹراں نو دکھایا، انہیں کہا جی چیک کرو، انہاں کہا جی وڈے ڈاکٹر صاحب آن کے چیک کرن گے، پھر جناب والا سی آپریشن کران گے، نہیں تے اسی آپریشن نہیں کر سکتے۔ قاری صاحب آندے نے میں بڑے ترلے پائے، بڑے ہاڑے پائے، انہاں میری گل نہ منی تے میں جناب والا اپنے پتر نو لٹایا اس بیڈ دے اوتے، اسی باہر کھڑے ہاں تے ڈردے پئے ہاں، اللہ کتے ہون بھی خبر نہ آ جائے، اللہ ہون بھی خبر نہ آ جائے۔ ساری رات سانو نیندر نہ آئی، کدوں دیاں نہیں انہاں نو نیندراں جنہاں دیاں اولاداں دکھی ہون، کدوں دیاں نہیں انہاں نو نیندراں جنہاں دیاں اولاداں نو غم لگی ہون، کدوں انہاں نو نیندراں تے قرار آندا ہے جدوں انہاں نو اولاداں دے غم ہون۔ فرماندے نے میں جناب والا ساری رات میری اکھاں وچ اتھرو نے تے میں اللہ کی آرزواں کری جانا وا تے میری زبان تے صرف کوئی جملہ میں بار بار نبی پاک دے درود ہی پڑھی جانا، بار بار نبی پاک دی ذات تے درود پڑھی جانا پڑھی جانا، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ اکبر۔ فرماندے نے پڑھدیاں رات گزر گئی، صبح دا ویلا آ گیا، ادھروں ڈاکٹر صاحب آ گئے، میں جا کے اپنے بچے نو انہاں نو دکھایا تے ڈاکٹر صاحب رپورٹاں ویندے نے تے ویکھ کے نہ تے اپنے میرے بچے آندا، میرے بچے دیاں انہاں دوبارہ رپورٹاں کرنیاں شروع کر دتیاں، مینوں بلا کے آمدے نے ہسن لگ پے ڈاکٹر صاحب تے ہس کے آمدے نے قاری صاحب دسو تے صحیح نا اے جڑیاں رپورٹاں دے اوتے جو کچھ لکھیا ہے واقعات میں شاواں انہاں وچ ویکھیاں، لیکن جدوں میں چیک کیتا ہے تے ساریاں رپورٹاں ہی نیل لائی جاندیاں نے، کوئی بیماری کوئی نہیں۔
نہیں, کوئی بیماری بھی کوئی نہیں. کی کیتا جے انہاں آکھیا اسی تے کچھ بھی نہیں کیتا, جو ہویا نبی دی ذات تے درود دی پڑھن دی برکت نال ہویا, جو ہویا درود دی برکت نال ہویا. پڑھیا کر نبی پاک دی ذات تے درود. آمینہ دلال علیہ السلام فرماندے نے بندہ جدوں دعا کردا اللہ دے سامنے جب تک وچ درود نہیں نہ پڑھدا اونی دیر تک دعا آسمان تے نہیں جاندی, درمیان وچ معلق رہندی ہے. آیا نا نبی پاک دا صحابی اونے دعا کرنی شروع کیتی تے ڈائریکٹ ہی کہی جاندا ہے اللہ مینوں معاف کر دے, اللہ میرے تے رحم کر دے, اللہم اغفر لی وارحمنی. تے نبی پاک ویکھی جاندے نے. آپ فرماندے نے صحابیہ تو بڑی جلدی کیتی ہو منگن وچ. تے دوسرا صحابی آیا اونے آن کے پہلو اللہ دی حمد کیتی, پھر نبی پاک تے درود پڑھیا, پھر اپنی ذات دا سوال کیتا ہے. تے میرے نبی نے گارنٹی دیتی, فرمایا صحابیہ مانگ ہن اللہ کولو جو منگنا ہی منگی جاؤ رحمان تینوں عطا ہی جائے گا. کیتا کیے انہیں بھی دعا منگیاں سن, انہیں بھی دعا منگی تے کیتا کیے نبی دی ذات تے درود پڑھے ہے. جب تک دعا وچ تسی درود نہیں نہ پڑھو گے اونی دیر تک تہاڈیاں دعاواں قبول نہیں ہو سکدیاں. اسی آنے قاری صاحب تسی دعا کر دیو, او بزرگاں کول گئے تسی دعا کر دیو, ساڈیاں تے قبول ہی نہیں ہوندیاں. اسی تے بڑیاں دعاواں کر کے ویکھ لیاں. اور میں تانوں دس دینا اصول دعاواں کرن دا. دعا کرنی ہووے نا سب تو پہلا اللہ اکبر, سب تو بہترین طریقہ مسجد وچ آ, وضو کر, 2 نفل پڑھ تے 2 نفل پڑھ کے ہاتھ اٹھا. تو اسی کی کرنے پیسے پڑھ لینے ہاں, او دے کول جا او دیاں سفارشاں پوا ذلیل ہو کے پھر واپس آن کے اللہ دے گھر وچ ڈگ دے دائرہ پورے جہان دا گیڑا کٹ کے آن کے پھر اللہ دے گھر وچ آن کے ڈگ دے. آیا کرنا پہلی فرصت اندر ہی تینوں تکلیف مل جائے, اللہ دے گھر آ جایا کر, 2 نفل پڑھیا کر, نماز پڑھ کے نہ تے ہاتھ چک لیا کر اللہ دے سامنے. تے نبی پاک دی ذات تے درود پڑھن تو پہلا اللہ دی حمد کریا کر, رب دی حمد دے ترانے پڑھیا کر, پھر نبی پاک دی ذات تے درود پڑھیا کر. آمینہ دلال علیہ السلام دی ذات تے درود پڑھن تو بعد پھر اللہ کولوں سوال کریا کر اپنیاں ضرورتاں دا. میرا اللہ تیریاں ضرورتاں پوریاں کر چھڑے گا, اللہ تہاڈیاں ضرورتاں پوریاں کرے گا. آمینہ دلال فرماندے نے لوگوں قیامت دا دن ہوئے گا جدوں بندیاں دے سامنے خلاصے کھول دیتے جان گے. بندے اے کام کر کے آئے, اے بھی برائی کیتی ہو, اے بھی برائی کیتی ہو. اللہ اکبر. تے نبی پاک فرماندے نے اس بندے دے سامنے نا او محفلاں او مجلساں اس بندے دے سامنے لیاندی جان گیاں جڑیاں محفلاں وچ بیٹھ کے 2-2 گھنٹے 3-3 گھنٹے اونے جگتاں ویکھ سنیاں, جگتاں ماریاں, فلماں ویندا رہیا, 4-4 گھنٹیاں دے میچ ویندا رہیا, اکھ نہ چمکدا رہیا تے او دے اندر نہ اللہ دا ذکر کیتا ہے نہ اس مجلس اندر نبی پاک دی ذات تے درود پڑھیا ہے. آمینہ دلال فرماندے نے اللہ پاک دے سامنے او محفلاں لے کے آئے گا, او مجلساں لے کے آئے گا. اللہ فرمائے گا ویکھ اوئے زندگی میں دتی کنا کماں وچ گزار کے آئے ہیں, اے 2 گھنٹے نہ تینوں امی نے آواز ماری, نہ تینوں ابو نے آواز ماری, نہ تینوں اپنا کوئی کام پیا, تو صرف بیٹھا ہے آنکھاں اپنیاں کھولیاں نہیں. بنائی میں دتی ہو ویندا 11 نو پیا, سماعت میں دتی ہے سندا 11 نو پیا, آوازاں سندا رہیا گانیاں دیاں, 3-3 گھنٹے برائیاں دی مجلس وچ بیٹھا رہے ہیں, اودے وچ اللہ پاک دا نام ایک واری بھی کوئی نہیں لیا. آمینہ دلال فرماندے نے اے بندے دے سامنے جدوں ادا او نامہ مال پیش کیتا جائے گا تے بندہ آکھے گا اللہ اے کاش میں انہاں محفلاں دے اندر انہاں مجلساں دے اندر بیٹھا ہی نہ ہوندا, کتے میں انہاں ٹائم اللہ تیری یاد وچ گزار دیندا, اللہ میں تیری شان دے اندر تیری شان پڑھدیاں گزار دیندا. اللہ سونیا تیری شان, تیریاں حمداں, تیری کبریائی, تیری بڑائی بیان کردیاں گزار دیندا, اللہ تیرے نبی دی ذات تے درود پڑھدیاں گزار دیندا. آمینہ دلال علیہ السلام تے یار حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے لوگوں جڑا بندہ نبی پاک دے درود پڑھے او دے سر تے گناہاں دیاں پنڈاں ہون, ادھروں درود پڑھی جائے گا, ادھروں دیاں پنڈاں دے وچوں گناہاں دیاں چوں گناہ نکل کے اللہ پاک انہاں گناہاں نو خارج کردا جائے گا. گناہ نکل دے جان گے تے قیامت دا دن ہوئے گا, درود دی برکت دی وجہ تو اللہ جنت بھی دے گا تے جنت اپنے نبی دا گوانڈ بھی دے گا.
درود دی برکت نال جنت تے لبنی لبنی، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال اللہ پاک مکان عطا فرمائے گا۔ حضرات محترم، نبی کائنات آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام میرے محبوب دا ذکر آیا ہے، میں محبت نال کہاں، مینوں کہنا تو نبی پاک دے درود نہیں پڑھدا، مینوں آنا تو نبی پاک دی ذات تے درود نہیں پڑھدا، تسی نبی پاک دی ذات تے درود دے منکر ہو۔ نہ جوانا غلط فہمیاں کسی اور کولوں سنیاں ہون گیاں، بلکہ میں تا کیا کرنا نام محمد دے بارے آمینہ دلال دا نام ہے، بڑی محبت نال میرے تے منہ وچ ٹھنڈ پہ جاندی ہے، میرے منہ وچ کھانڈ سینے چ ٹھنڈ پہ جاندی ہے۔ اس واسطے میں کیا کرنا، اللہ اللہ دلوں سے غم مٹاتا ہے، محمد نام ایسا ہے، دلوں سے غم مٹاتا ہے، محمد نام ایسا ہے، محبت کے کمل کھلتے ہیں ان کو یاد کرنے سے، محبت کے کمل کھلتے ہیں ان کو یاد کرنے سے، یہ دل تسکین پاتا ہے، محمد نام ایسا ہے، دلوں سے غم مٹاتا ہے، محمد نام ایسا ہے۔ میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، مجھے جب یاد آتا ہے محمد نام ایسا ہے۔ جنہ جنہ دے سینے ٹھنڈ پوے ذرا اچھی آنکھو سبحان اللہ۔ میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، مجھے جب یاد آتا ہے محمد نام ایسا ہے، دلوں سے غم مٹاتا ہے، محمد نام ایسا ہے۔ اللہ دا قرآن اعلان کر دے، اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی دی ذات تے درود پڑھنا ہے، ضرور پڑھنا ہے، مسنون پڑھنا ہے، درود پڑھنا ہے، کڑنا نہیں اپنے کولوں، او پڑھنا ہے جڑا نبی پاک نے دسیا ہے، او دا ثواب بھی لبے گا، مشکلاں بھی حل ہون گیاں، دکھ تکلیف اللہ پاک دور کر چھڑے گا۔ نبی پاک نے کیڑا دسیا ہے، اٹھا صحیح بخاری، اٹھا صحیح مسلم، نبی پاک نے فرمایا جدا میرے تے درود پڑھن نو دل کرے او پڑھیا کرے، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اوے اپنی اولاد دے مستقبل دے بارے پریشان ہو، پڑھیا کرو نبی پاک دے درود، اپنے بچیاں دے واسطے نیک رشتیاں دے تسی طلبگار ہو، پڑھیا کرو نبی پاک دی ذات تے درود۔ منگن وچ شاید ساڈے کو الفاظ سانو نہ لبن جنہاں نال اللہ سانو عطا کرے، لیکن نبی پاک دی ذات تے پڑھیا ہویا درود ایک ایسا مجرب عمل جے، جیڑا بھی نبی پاک دے درود پڑھدا ہے اللہ پاک کو دیاں مشکلاں حل کر چھڑدا ہے۔ اللہ کولوں دعا کرو اللہ سانو صحیح معنیاں دے اندر نبی پاک دی ذات تے درود پڑھن دی، مسنون پڑھن دی اللہ سانو توفیق عطا فرمائے۔ اللہ تو دعا ہے بندہ نچیز نے جو چند گزارشات کیتیاں میرے سمیت اللہ سانو ساریاں نو دتے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔